اولادیاں ہوندیاں نے کئی قسماں، کئی رنگ تے کئی ڈیزائن، اینا دی رنگت تک تک کے پئی ہندی دنیا فینے، پر دو پھل ہیں جگ تے انج دے بھی، جو دو میں سنے دے چینے، ایک پھل دا نام حسن یارو، دوجے پھل دا نام حسین۔ میرے پیارے حسین نال میرے صدیق بھی پیار کر دے، حسن نال میرے صدیق بھی پیار کر دے۔ میں پڑھیا بخاری شریف اندر ایک دن جناب مولا علی رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا حضرت امام صدیق نکلے نے مسجد نبوی دے وچوں نماز عصر پڑھا کے باہر، تے میرے صدیق نے ویکھیا باہر حضرت حسن پھر دے نظر آئے، اگے بڑھ کر کے چک لیا جناب دے حسن رضی اللہ تعالیٰ عنہ، اور میرے حسن دے چہرے تے نظر پا کے فرمایا بیا بیا حسن، بیا بیا حسن، حسن میں ابو بکر دا ابا تیرے تو قربان ہو جائے، میں ابو بکر دی ماں تیرے تو قربان ہو جائے۔ اور پھر کی فرمایا شبیہم بنبیین ولیس شبیہم بعلیین، علی جی اے جڑا تواڈا بیٹا حسن ناؤ اے دی شکل تواڈے نال نہیں مل دی، بلکہ دی شکل مل دیئے تے محمد رسول اللہ نال مل دیئے۔ اور حدیث دیاں کتاب اندر آندہ ہے حضرت حسن حضرت حسین انہاں دوواں دی شکل کملی والے نال مل دیئے، انہاں دوواں دی شبیہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال مل دیئے۔ معراج دی رات میرے پیغمبر آسمانہ تے گئے، فرمایا میں ابراہیم علیہ السلام نو ویکھیا، لوکاں پوچھیا محبوب ابراہیم علیہ السلام دی شکل کیویں دی ہے؟ فرمایا جناب ابراہیم دی شکل انج دی ہے جویں میری شکل ہے نا۔ او لوگوں میں محبت نال کہاں گا او جن ابراہیم نو تکنا ہے کملی والے نو تک لوے، جن محمد رسول اللہ نو تکنا ہے او حسین نو تک لوے، او حسن نو تک لوے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اللہ اکبر اللہ۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور آ گیا، حضرت عمر فاروق دے دور دی اندر بھی میرے پیغمبر دینا نواسیاں دے نال بڑا پیار کیتا، امیر المومنین نے بڑی محبت کیتی۔ حضرت عمر خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دفعہ نا یمن دے وچوں ہلے لے آندے گئے، وہ سارے جواناں نو پہنائے گئے، سارے جواناں نو دتے گئے، تے سیدنا حضرت حسنین کریمین حضرت امام حسن تے امام حسین آئے، تے میرے پیارے عمر ایک نظر ہلیاں بال مار دینے، دوسری نظر جنت شہزادیاں بال مار دینے، فرماتے نے اے ہلے جیڑے نے یہ جنت شہزادیاں دی شایع نشان نہیں۔ حاکم یمن دے نو جناب اطلاع پہنچائی، پیغام پہنچایا، تو ہلے جلدی بہترین کلا دے، انہیں دو ہلے یمن چو بہترین اعلیٰ کوالٹی دے کلا دیتے، فرمایا ایک ہلا حسن پہنے گا ایک ہلا حسین پہنے گا۔ جدو دوواں نے ہلے پہن لینا تے میرے پیارے عمر دے سامنے آ گئے، حضرت عمر فرماتے نے ہون میرا دل خوش ہو گیا ہے، ہون میرا دل راضی ہو گیا ہے، اے ہلے جنت دے شہزادیاں دے جناب جسم تے پھپ دے پہنے، سبحان اللہ۔ اور کائنات دے لوگوں سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ
जदों भी जनाब दे हुसैन नूं आंदियां वेखिया करदे सन ते ज़बान चों फरमाया करदे सन ओ लोगो ऐ जिहड़ा शख्स आंदा पिया है ना ज़मीन ओ आसमान अंदर मैनू सब तो ज़्यादा प्यारे ते इस हुसैन नाल प्यारे मैनू सब तो ज़्यादा मुहब्बत है ते इस हुसैन नाल मुहब्बत है। हज़रत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु जदों भी अपने जनाब चचा ज़ाद भाई हज़रत हुसैन वेखिया कर दे फरमाया कर दे मरहबन बे हबीब इब्न हबीब ओ लोगो सोने दा बेटा सोना आ गया प्यारे दा बेटा प्यारा आ गया मिठे दा बेटा मिठा आ गया आला दा बेटा आला आ गया सरदार दा बेटा सरदार आ गया जुर्रतमंद दा बेटा जुर्रतमंद आ गया। सुभान अल्लाह अल्लाह अकबर अल्लाह मैं कुर्बान जावा फिर क्यों ना मोहब्बत दा तराना बोलिए ओ क्या सुनो हुसैन दिया शाना आखो सुभान अल्लाह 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 अल्लाह। मैं तुहानू पहले आखी है जिन्हें बहना हुसैनी बन के बहना है जिन्हें सुनना है हुसैनी बन के सुनना है। अल्लाह अल्लाह ओ क्या सुनो हुसैन दिया शाना ओ क्या हसनो ओ क्या हसनो हुसैन दिया शाना सारा जग है जिसदा परवाना सारा जग है जिसदा परवाना ज़खरा दियां अखियां दा नूर दोवें ज़खरा दियां अखियां दा नूर दोवें है दर्द जिगर दे पारे ने असहाब नबी दे प्यारे ने। अल्लाह अकबर अल्लाह मैं कुर्बान जावा। कायनात दे लोगो जिथे होर भी मेरे हुसैन रुतबे मिले जिथे होर भी मुकाम मेरे हुसैन मिले जिथे होर भी दर्जे मेरे हुसैन रज़ी अल्लाह तआला नूं मिले उथे एक दर्जा अल्लाह तआला ने मेरे हुसैन नूं शहादत वाला भी अता फरमाया और ये शहादत वाला रुतबा इदियां पशीन गोइयां मेरे पैगंबर ने पहले फरमा दितियां सन। एक दिन ना सैयदना हजरत मौला अली रज़ी अल्लाह तआला दरियाए फुरात दे किनारे ते टुरे जा रहे ने मकाम नैनवा दे कोलों दी गुजरोया ते हजरत अली रज़ी अल्लाह तआला आप दीदा हो गए अखां चों आंसू डुलन लग पे मेरे अली पाक दे और ज़बान चों फरमाते ने अली जी इस बिरिया अबा अब्दुल्ला इस बिरिया अबा अब्दुल्ला इस बिरिया अबा अब्दुल्ला। खादम कहंदा अली जी इत्थे हुसैन दा जिक्र क्यों पे कर दे हो सबर दी तलकीन उन्हां नूं क्यों पे कर दे हो हुसैन ते इत्थे मौजूद कोई नहीं। फरमाया गल असलम दरे वे एक दिन मैं अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत अंदर हाज़र होया ते नबी पाक रोंदे पे सन अल्लाह दे पैगंबर दियां अखां दे विच आशिक सन। मैं अर्ज़ कीती महबूब किन्ने तुहानू रुला दिता है वजह की है। आका फरमांदे ने अली हुणे मैनू जनाब दिखाया कि जिबरील अमीन ने दसिया है ये जिहड़ा तुहाडा जिक्र दा टुकड़ा हुसैन है ये जिहड़ा तुहाडा प्यारा बेटा हुसैन है इनू मक्का में नैनवा ते शहीद कर दिता जाएगा मजलूमियत दी इमदाद दी अंदर। और फिर जिबरील ने उस मैदान दी मट्टी दी मुठ फड़ के ते मैनू मट्टी भी बखा दी है उस मैदान करबो बला दे जिहदे अंदर मेरे हुसैन नूं शहीद किया जाएगा। इस वास्ते मेरे खादम ऐ ओ नैनवा दा मुकाम है ऐ ओ मैदान करबला है जिस मुकाम ते मेरे हुसैन नूं शहीद किया जाएगा। अल्लाह अकबर अल्लाह मैं कुर्बान जावा। हजरात ज़ीवकार वक्त गुजरदा गया जमाने बदलते चले गए हालात बदलते चले गए आखिर जनाब आ गई 60 हिजरी दी अंदर
خواب جڑی گے اے دی تعبیر ہون لگی گے اے پشین گوئی میرے پیغمبر والی پوری ہون لگی گے نا 60 ہجری دی اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دنیا تو تشریف لے گئے آپ دے جان تو بعد جڑی حکومت نا وہ یزید قبضے دی اندر آ گئی یزید کوئی اچھا بندہ نہیں یزید کوئی چنگا بندہ کوئی نہیں اللہ اکبر اللہ انہیں سپیشلی مدینے دے گورنر تک پیغام تے دیا انہاں دنوں دے اندر مدینے دا جڑا گورنر ہے نا او دا نام مروان ہے مروان نو پیغام تے دیا انج کرنا میری بیعت حسین تو جلدی جلدی لے لے میری بیعت لے حسین کولو میری بیعت لے عبداللہ بن عباس کولو میری بیعت لے عبداللہ بن زبیر دے کولو اگر یہ بندے میری بیعت کرنگے تاں حکومت چل سکے گی اگر یہ بیعت نہیں کرنگے تو معاملہ خراب ہو جائے گا مروان نے میرے حسین تک پیغام پہنچایا حسین مینو حکم آیا یزید داؤ تاکہ میں تواڈے کولوں دی بیعت لواں جناب سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ فرمایا نا بھائی نا میں جدی اچھا جڑا بندہ اچھا نہیں میں اودی بیعت نہیں کر سکدا جڑا بندہ نیک نہیں میں اودی بیعت نہیں کر سکدا وہ لوگوں میں گل سیدھی سیدھی کرنا وا مینو کوئی لوڑ نہیں یزید دا تڑا کٹن دے مینو کوئی لوڑ نہیں یزید دے پڑل بنن دے میرے نزدیک یزید گناہگار ہے میرے نزدیک یزید فاسق ہے میرے نزدیک یزید فاجر ہے کوئی تعلق نہیں میرا یزید دے نال میری محبت حسین نال میری عقیدت حسین نال میرا پیار حسین نال میری محبت حسین نال میری عقیدت حسین نال میرا جینا تے مرنا حسین نال میرا اٹھنا تے بیٹھنا حسین نال میرا حشر تے نشر حسین نال میرا آنا تے جانا حسین نال میری محبت حسین میرا ایمان حسین میرا اسلام حسین میری عقیدت حسین اور رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا میں دعا کرنا وا اللہ زندہ رہواں حسینی بن کے رواں دنیا تو جاواں حسینی بن کے جاواں کل قیامت والے دن میدان معاشر چٹھا تے حسینی بن کے اٹھا اللہ اکبر گل سیدھی سیدھی ہے کوئی دوسری گل نہیں کوئی دوسری رائے نہیں کوئی دوسری رائے نہیں تھے اس منبر تو گل خالص لبے گی تو انو اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات زی وقار غور کر دے جانا درا سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے ساتھیاں مشورہ کیتا محمد بن حنفیہ جڑے حضرت حسین دے بھائی نے حضرت علی دے بیٹے نے انہوں دے کولوں مشورہ کیتا مینوں کی کرنا چاہیے انہاں آکھیا بہتر وے تسی مکہ چلے جاؤ مدینہ چھڑ دیو مکہ حرم پاک کے حرم دی وجہ کر کے لوگ جڑے نے اوتھے تانوں معاملات نہیں بن گے کوئی تانوں بیعت واسطے مجبور نہیں کرے گا سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مدینہ چھڑ آئے اور مدینہ چھڑ کر کے چلے گئے مکہ مکرمہ دی اندر اللہ اکبر اللہ اور مکہ مکرمہ دی اندر اس مقام تے رہائش رکھی شیب ابی طالب دی اندر جتھے اسلام دی آغاز دی اندر میرے نبی دے یارانو 3 سال تک بند کیتا گیا اس مقام تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے جڑی آلے خانہ آلے بیت نے جناب دے شیب ابی طالب دی اندر رکے لوگ جوک در جوک نواز رسول دی محبت اندر آن لگ پے لوگ جوک در جوک آپ نو ملن آن لگ پے آپ نے عقیدت و محبت کرنواتے آن لگ پے اللہ اکبر اللہ اس مقام تے آکے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ بے شمار کوفے والوں خط آنے شروع ہو گئے خط تے خط آ رہا کوفے دے بچاؤ بندے تے بندہ آ رہا کوفے دے بچاؤ پیغام تے پیغام آ رہا کوفے دے بچاؤ حسین اسی تواڈی جناب آمد دے منتظر آؤ تسی آ جاؤ گے اسی تواڈے اتے بیعت ہاتھ تے بیعت کر لواں گے اسی تواڈے نوکر تے غلام بن جاواں گے
سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ساتھیاں نال مشورہ کیتا کی کرنا چاہیے ساتھیاں مشورہ دیتا تانوں جانا نہیں چاہیے البتہ تانوں مسلم دے نکیل نو بھیج دینا چاہیے تاکہ مسلم دے نکیل اتھے جا کر کے پتہ کرن کہ اتھوں دے حالات کی نے حضرت مسلم دے نکیل چلے گئے کوفے جندر پہنچے نا تے حضرت مسلم دے نکیل دی آمد کوفے جندر ہو گئی تے کوفے دے وچ جڑے جناب شامی جسوس نے انہاں یزید تک پیغام تو چا دیتا گل لے وے کوفے جندر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی بیعت لین واسطے مسلم دے نکیل انہاں دے پائی آ گئے نے اگر انہاں نو آج نہیں روکیا گیا بہت جلد تیرے ہتھوں حکومت نکل جائے گی یزید نے کی کیتا ہے انہیں خط لکھیا بصرہ دے گورنر نو بصرہ دا گورنر کون ہے عبید اللہ بن زیاد ابن زیاد انہوں آکھیا تو انج کر تو جلدی جلدی بصرہ چھڑ کر کے کوفے چلا جا کوفے دا گورنر بن جا ادھر حضرت مسلم دے نکیل پہنچ گئے کوفے دی اندر لوگ حضرت مسلم دے نکیل دی خدمت اندر لگی ہوئے نے ادھر جدو حضرت مسلم بے نکیل نے ویکھیا لوگ تے بڑی محبت کر دے نے یہ لوگ تے بڑے پیار والے نے انہاں فوراً خط لکھ دیتا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ وال حسین کھیتی پک گئی ہے تو اڈی انتظار اندر آ کے کھیتی کٹ لاؤنا یہ خط میرے مسلم دے نکیل نے بھیج دیتا مکہ وال حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی طرف ہے ادھر لوگ انتظار اندر نے خط چلا گیا ہے آج حسین آنگے کل حسین آنگے پرسو حسین آنگے آخر کچھ دنوں تو بعد کوفے دے بار لے پاسو ایک بندہ کوڑے تے سوارو کر کی آندہ پی گئے انہیں اپنا چیرہ نقاب نل ٹکیا ہویا ہے انج نقاب نل اپنا چیرہ کجیا ہویا ہے لوگاں نے کوڑے تے ایک بندہ آندہ بیکھیا لوگ جوک در جوک کوفے والے بار نکڑائے انہاں سمجھیا حضرت حسین رضی اللہ تعالیٰ آگئے اللہ دے پیغمبر دے نواسی آگئے مولا علی دے بیٹے آگئے فاطمہ دے جگر دے ٹکڑے آگئے جنت دے شہزادے آگئے وہ جدو جناب کوفے وچ گھوڑے والا داخل ہویا ہے نا حضرت حسین دی عظمت دے نعرے بلند ہون لگ پے آل رسول دی عزت دے نعرے لگن لگ پے آل بیت دی شان دے نعرے بلند ہون لگ پے وہ گھوڑ سوار سیدھا جامعہ مسجد کوفہ دی وچ چلا گیا اور لوگ جوک در جوک کو دے سجے کھبے جمع ہو گئے جدو جمع ہو گئے نا انہیں اپنے چہرے تو مڑاسا اتاری گئے تے لوگ حیران رہ گئے اے حسین نہیں ہے تو عبید اللہ بن زیاد بدبخت ہے اے ابن زیاد مردود ہے اللہ اکبر اللہ انہیں آکھا لوگ گل سن لو میں پتہ لگ گیا ہے کہ ایسے توڑے کوفے دی اندر مسلم دے نکیل آ چکی آئے جڑا حضرت حسین دی بیعت توڑے کلو لیندہ پی آئے گل سیدھی سیدھی گے جڑا میری مخالفت کرے گا جڑا میری مخالفت کرے گا حسین دی موافقت کرے گا میں نو قتل کر دیوانگا جڑا حسین دی مخالفت کرے گا میری موافق کرے گا میں نو انعام دی دیوانگا انہوں بڑا کچھ عطا کرانگا اللہ اکبر اللہ کوفے دے کچھ بندے گل سن کر کے ڈر گئے حضرت مسلم دے نکیل انہوں چھپا دیتا گیا ہانی بن عروہ دے گھر دی اندر ہانی بن عروہ دے گھر دی اندر حضرت مسلم بن عقیل چھپ گئے اوتھے رہن لگ پے خفیہ خفیہ لوگ آندے نے حضرت مسلم بن عقیل دیا تُتے امام حسین دی بیعت کر دینے ایک کوفی آیا دو کوفی آئے 10 کوفی آئے 1000 کوفی آئے بنگلے والیوں 18,000 کوفیاں نے میرے حسین دی بیعت کر لئی مسلم دے نکیل دے ہاتھ تے 18,000 کوفیاں نے ادھر عبید اللہ بن زیاد بڑا پریشان ہے مسلم دا پتہ نہیں لگ رہا کدھر چلے گئے انہیں پھر پورے کوفے جندر جسوس پھیلا دیتے پتہ کرو خبر لو مسلم دے نکیل کتھے چھپیا ہویا ہے ایک جسوس مسجد دے اندر آ گئے مسجد دے اندر ہر طرح دے بندے آندے جاندے رہندے نے انہیں گلاں سنیاں ایک بندہ حضرت حسین دیاں بڑیاں گلاں کردا ہے
دے کول چلا گیا کہنے لگا میں شام وچوں آیا ہاں میں آل بیت نال محبت کرن والا ہاں میں چاہنا ہاں کہ میں حسین دی بیعت کر لواں 3000 درہم دی لے کر کے آیا ہاں وہ بندہ بیچارہ سیدھا دے جا جھان سے اندر آ گیا اینو جناب سیدھا مسلم دے نکیل کو لے کر کے چلا گیا مسلم جی اے بندہ لے بیعت نال پیار کرن والا ہے شام وچوں آیا ہے تے تواڈے آتے بیعت کرنا چاہندا ہے حضرت مسلم دے نکیل نے اس بندے دے کولو حضرت حسین دی بیعت لے لئی لیکن یہ بندہ جسوس ہے وچوں بے ایمان ہے اتوں ہور ہے تے وچوں خور ہے اتوں چنگا ہے تے وچوں گندا ہے اتوں سونا ہے تے وچوں کوڑا ہے اتوں اپنا ہے تے وچوں بیگانہ ہے دعا کریا کر اللہ اتوں بھی سونا کر دے وے اللہ وچوں بھی سونا کر دے وے اور بندہ بڑا گندا ہوندا ہے جڑا اتوں ہور ہوے تے وچوں خور ہوے اسلام نو ہمیشہ نقصان انہاں لوگاں نہیں دیتا ہے جڑے اتوں کچھ نے تے وچوں کچھ نے دعا کریا کر اللہ جدیاں کولو محفوظ فرما لوے یہ حضرت مسلم دے نکیل کول سارا دن پیندا محبت دیاں گلاں کردا تے آل رسول دے نال پیار دے دم بھردا تے بدبخت شام نو چلا جاندا عبید اللہ بن زیاد کول ساریاں خبراں جا کو عبید اللہ بن زیاد نو دیندا جدو وہ عبید اللہ بن زیاد دا مطلب پورا ہو گیا پھر انہیں کی کیتا ہے انہیں جناب بندیاں نو پیج کے ہانی بن عربہ نو بلایا جدے گھر اندر حضرت مسلم بن عقیل چھپے ہوئے سننا اور پوچھیا دسنا مسلم بن عقیل کتے وے وہ کہنے لگا جی میں نو کی پتہ ہے مسلم بن عقیل کتے نے جدو انہاں کیا اس جسوس نو سامنے لیا کر کے کھڑا کر دیتا اے پشان نہ بندہ کون ہے تو کہنا مسلم بن عقیل دا میں نہیں پتا اے بندہ روزانہ تواڈے کول آندا ہے ہن تے انکار دی گنجائش نہیں رہ گئی ہانی بن عروہ دے کول مجبور ہو گئے فرمایا ہاں مسلم بن عقیل میرے کول موجود نے اللہ اکبر اللہ ادھروں کسے بندے نے کوفی اندر خبر پھیلا دیتے کہ ہانی نو جناب عبید اللہ بن زیاد نے شہید کر دیتا ہے حضرت مسلم بن عقیل اپنے 18,000 جان نثاراں تے کوفیاں نو نال لے کے عبید اللہ بن زیاد دے محل تے گراؤ کر لیں دینے اللہ اللہ ہن عبید اللہ بن زیاد سمجھ گیا ہن میں کی کراں جو میری جان بچ جائے انہیں امائے میں کوفہ نو جمع کیتا یعنی کوفے دے بڑے بڑے بندے چودھری بندے ہر قبیلے دا بڑا بڑا بندہ نے بلایا اور بلا کر کے انہوں نے انعامات دیتے بڑا کر کے جنہوں انعامات دیتے بڑے بڑے بندے کدی ڈوب دیں دینے بڑے بڑے بندے کدی تار دیں دینے وہ قبیلیاں دے بڑے ہو وہ خاندانہ دے بڑے ہو وہ قومہ دے بڑے ہو گل سن لو اسلام دی تاریخ دس دیئے انہا بڑیاں ہی ڈوبیا ہے تے بڑیاں ہی تاریا ہے جے تسی بڑے برباد ہو جاؤ گے تھلے قوم دا بیڑا غرق ہو جائے گا اس واسطے اپنے سینے صاف رکھیا کر اپنے ماں تحت لوگاں دے نال غیر انصافی نہ کریا کر انہیں آکھیا میں تانوں تحفے دیاں گا اور سارے قبیلے دے لوگ محل دی چھت تے چڑھ گئے اور چڑھ کے کہنے لگے کوفے دے لوگوں میں فلاں قبیلے دا ہاں میں فلاں قبیلے دا سردار ہاں میں ضمانت دینا میں گارنٹی دینا تہانوں انعامات ملن گے تہانوں تحفے تحائف ملن گے تہانوں عبید اللہ بن زیاد دے کول بیٹھن واسطے کرسیاں ملن گیاں بس کرسی دا لالچ انج دا آیا شاپراں دا لالچ انج دا آیا لفافیاں دا لالچ انج دا آیا میرے حسین دے ہاتھ تے حسین واسطے مسلم دے نکیل دے ہاتھ دے بیعت کرن والے 18,000 کوفی کرسی دے لالچ سارے چھڑ کے چلے گئے سارے چلے گئے میرے مسلم بن عقیل کلے رہ گئے تنے تنہا مسلم بن عقیل کوئی نال نہیں کوفے دیاں گلیاں دے وچ میرا مسلم بن عقیل پردیسیاں طرح پھر دے کوئی میرے مسلم بن عقیل نو پانی پلان واسطے تیار کوئی نہیں اور دعا کرو اللہ انہاں کوفیاں لا یوفیاں تو امت نو بچا کے رکھے یہ کوفیاں دی بے وفائی جے اللہ کو اکبر اللہ توجہ کرنا درا سیدنا حضرت مسلم بن عقیل کوفے دیاں گلیاں دے وچ پھر دینے لوگ وے کے میرے مسلم نو دروازہ بند کر لیں دینے
جتھوں جتھوں مسلم بن عقیل لنگ دے جاندے نے لوگ بے کر کے دروازے بند کر دے جاندے نے ایک بوڑھی جی عورت او دے دروازے تے کھلو کر کے میرے مسلم نے فرمایا اماں میں اہل بیت دا ایک چشمو چراغ ہاں میں حسین دا قاصد ہاں میں نبی پاک دے خاندان دے وچوں ہاں مینوں ترے لگیے مینوں پانی مل جائے گا انہیں طرز کھادا پانی پلایا اور پانی پلام تو بعد حضرت مسلم بن عقیل فرماندے نے بی بی کیا میں تیرے گھر وچ پناہ لے سکنا وا انہیں طرز کھا کر کے حضرت مسلم بن عقیل نو اپنے گھر اندر پناہ دے دیتی ہے گھر دے اندر ایک کمرہ ایسا ہے او دے اندر الگ تھلگ حضرت مسلم بن عقیل نو چھپا کے رکھیا اے دا جڑا بیٹا ہے نا یہ بیخدہ ہے میری اماں اس کمرے چ بڑا جاندی ہے کدی کھانا لے کے کدی پانی لے کے وجہ کی ہے انہیں پوچھیا اماں گل کی ہے اماں بیچاری دسن تے مجبور ہو گئی اس بدبخت نے کی کیتا ہے کوفی لا یوفی کوفی لا یوفی کوفی لا یوفی اس کوفی نے کی کیتا ہے سدھا گیا عبید اللہ بن زیاد کول انہوں جا کے کہندا ہے انعام دے مینوں میں تینوں مسلم پکڑانا وا انعام لے کر کے بدبخت نے ڈبے ماریا اور حضرت مسلم بن عقیل دا پتہ دس دیتا عبید اللہ بن زیاد نے اپنے 70 فوجی گلا دیتے حضرت مسلم بن عقیل نو گرفتار کرن واسطے اے دے گھر دا محاصرہ کر دیتا گیا ہے اور آکھیا گیا مسلم دا آ جاؤ نا اسی تہاڈا پتہ لوا لگے حضرت مسلم بن عقیل تلوار لے کر کے باہر آئے اور پھر میرے مسلم بن عقیل لڑے جویں لڑن دا حق بندا ہے میرے نبی دے خاندان دا چشمو چراغ لڑیا جویں لڑن دا حق بندا ہے بہادری بخائی جویں بہادری دا حق بندا ہے لیکن کائنات دے لوگوں تنے تنہا پردیسی ذات کنا کو لڑ سکدی ہے آخر ایک بدبخت اگے ودی ہے اونے میرے مسلم دے عقیل دے چہرے تے تلوار دا وار کیتا ہے حضرت مسلم دے عقیل دے دند بھی چر گئے نے تے ہونٹ بھی چر گیا ہے خون نکل لگ پیا ہے آخر میرے مسلم دے عقیل ایک دیوار نال ٹیک لگا کر کے بیٹھ گئے انہاں جناب مسلم دے عقیل نو پکڑیا اور لے کر کے چل پہ عبید اللہ بن زیاد دے دربار دی اندر جو عبید اللہ بن زیاد دے دربار اندر داخل ہوئے نے نا تے پانی دا ایک مٹکا بھریا نظر آیا میرے مسلم دے عقیل اس پانی وال گیا نے ایک سپاہی بدبخت اگے بڑھیا اے لالچ بڑی بری بلا جے جدو لالچ دل وچ آ جاندا ہے پھر پاک بعد ہستیاں دی عزت بندہ بھول جاندا ہے پھر بندہ ادب تے احترام دے دل وچوں نکل جاندا ہے اس بدبخت نے کی کیتا ہے میرے مسلم دے عقیل نو روک لیا ہے کہندا تینوں پانی نہیں پین دینا دوسرا فوجی آیا انہیں آکھا ظالمہ سانو گرفتار کرم دا حکم دیتا گیا ہے پانی تو تے نہیں روکیا گیا انہیں ایک مٹکے دے وچوں پیالہ پانی دا بھریا اور بھر کے میرے مسلم دے عقیل دی ہتھاں تے پکڑایا میرے مسلم دے عقیل نے انج کر کے ہونٹاں تے رکھیا ہے تے پین تو پہلا پیالہ خون نال بھر گیا ہے سارا پانی خون اندر بدل گیا ہے تے میرے مسلم دے عقیل نے آسمانہ وال منہ کیتا ہے اور فرمایا الحمدللہ الحمدللہ اور لوگ واقعہ کربلا صرف رون دا نام نہیں واقعہ کربلا صرف غداری دا نام نہیں واقعہ کربلا کئی سبق بھی دے کر کے جاندہ ہے واقعہ کربلا زندگی دے کئی اصول بھی بیان کردہ ہے مشکل دے وقت کیا کرو الحمدللہ اے میرے مسلم دے عقیل دا طریقہ ہے پہنچ گئے مسلم بن عقیل عبید اللہ بن زیاد دے سامنے انہیں آکھیا میں تینوں ہر صورت قتل کرنا ہے فرمایا جے قتل ہی کرنا ہے پھر میں نو تھوڑی جی مہلت دے دے تاکہ میں وصیت کر سکاں ایک قریبی بندے نو بلایا فرمایا یار گل سننا میں تے شہید کر دیتا جاواں گا لیکن ایک تینوں اللہ دا واسطہ دے کر کے وصیت کرنا وا میرے حسین تک پیغام پہنچا دے حسین تھے نامی حسین بڑے ظالم
لوگ نے حسین بڑے بے وفا لوگ نے تے میرے حسین دی ایک گل کر کے تے میرے مسلم دے نکیل دیاں اکھاں ڈل پیاں عبید اللہ بن زیاد بدبخت کہندا ہے بہادرے تو آل بیت دا فردے تے روندا کا تو پیا ہے فرمایا میں اپنی وجہ تو نہیں روندا پیا میں تے حسین دی وجہ تو روندا پیا وا جس حسین نو میں خط لکھ چکیاں واندا اے ساریاں بے وفائیاں تے بعد وچ ذکر ہوئیاں نے القرد بات مختصر حضرت مسلم دے نکیل نے حکم دے دیتا کہ مقام دی چھت تے محل دلے جائے سارے قلم کر کے زمین تے سٹ دیتا جائے حضرت مسلم دے نکیل نو فوجی تے سپاہی لے کر کے ٹر پے میرے مسلم بن نکیل نالے جا رہے نے تے نالے زبان چوکی پڑھ دینے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد کدی پڑھ دینے اللہم صلی پڑھو ہاں اللہم صلی علی آل رسول تے درود پہ جو آل محمد جو آئے گا اللہم صلی علی محمد وعلا آل محمد وعلا آل محمد وعلا آل محمد وعلا آل محمد میں دیوانہ اہل بیت دا میں پروانہ اہل بیت دا میں نوکر اہل بیت دا میں بردہ اہل بیت دا میں غلام اہل رسول دا اللہم صلی علی محمد وعلا آل محمد اللہ اکبر اللہ حضرت مسلم دے نکیل نو بے دردی دے نال شہید کر دیتا گیا کائنات دے لوگو ادھر میرے حسین رضی اللہ تعالیٰ خط پہنچیا تے خط پڑھ کے تیاریاں شروع کر دیتیاں آؤ بھئی اہل خانہ چلیے کوفے دے اندر اس مسلم نے خط کلا دیتا حالات ٹھیک نے 2020 تے ہے نہیں کہ فون کر کے دس دیتا جائے میرے حسین نو کہ کوفے والے 18,000 بے وفا ہو گئے میرے حسین دا قافلہ چل پیا حضرت عبداللہ بن زبیر نو پتہ لگا آئے حسین کوفے نہ جائیں اینا تیرے باپ نال وفا نہیں کیتی اینا مولا علی نال وفا نہیں کیتی کوفے نہ جائیں حضرت عبداللہ بن عباس رضی اللہ خطانو پتہ لگا آئے فرمایا میرے چچا زاد بھائی میں اللہ دا واسطہ دینا میں ہاتھ بننا کوفے نہ جایا جے کوفے دے لوگ وفادار نہیں جے کوفے دے لوگاں نے وفا نہیں کرنی اگر میں نو یقین ہوئے نا کہ میں تو آڈی سواری دے اگے لیٹ جاواں تے پھر تسی نہیں جاؤ گے تے اللہ دی قسم میں عبداللہ بن عباس حسین دی سواری دے اگے لیٹ جاواں تسی میرے تو ران جاؤ لیکن کوفے نہ جاؤ حضرت حسین نے کو ساری گل سنائی اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ فرمایا گل سنو عبداللہ بن عباس جی اسلم در گل لے بے میں مسلم بن عقیل نو کلا دیتا ہے پیغام دے دیتا ہے اللہ تو نہ واپسی میں نو پیغام کلا دیتا ہے حالات ٹھیک نے لوگ تو اڈے منتظر نے تے آ جاؤ نا میں پہلے حالات دا پتہ لوایا ہے تے پھر میں کوفے دا سفر شروع کیتا ہے تے سیدنا حضرت عبداللہ بن عباس فرماتے نے میں نو پھر بھی یقین نہیں ہے تو آڈی مرضی کے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے چند ساتھیاں نو نہ لے کر کے نکلے اپنے بیٹے علی زین العابدین نو نہ لے کر کے نکلے اپنی بیوی نو نہ لے کر کے نکلے اپنیاں بیٹیاں نو نہ لے کر کے نکلے آل رسول دے چشم و چراغ نہ لے کر کے نکلے میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ سفر چلدا گیا کائنات دے لوگوں چل دیاں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مقام سالبیہ تے پہنچے مقام سالبیہ تے جدو پہنچنا تے آپ تک خبر آئی کہ جناب کوفے دے اندر حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے تے میرے حسین نے کی کیتا ہے فرمایا انا للہ انا پہلا سبق واقعہ کربلا دے وچوں پہلا سبق
निरा रोना धोना ना सीख के जा, निरा हा खा ना सीख के जा, निरा बाबेला ना समझ करके जा। मेरे नबी दी आले रसूल दा दर्स ले करके जा। असी इत्थे निके निके बंदियां दी जिंदगी दा सबक लेंदे फिरने आ। सबक पकड़ मेरे हुसैन दी जिंदगी तो, जिन्हें बड़ियां बड़ियां मुश्किलां दे अंदर अपने खालिक को मालिक दा साथ नहीं छड़िया। सैयदना हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अखां चों अंजू पे डुलदे ने ते मेरे मुस्लिम दे नकील दी शहादत ते पढ़दे ने इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। ये पहला सबक जे, पहला सबक जे केड़ा? अल्लज़ीना इदा असाबतहुम मुसीबा कालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। जड़े रब वाले ने ओ मुसीबत दे वक्त जदा फदा नहीं कर दे, बल्कि ओ मुसीबत दे वक्त ला इलाहा इल्लल्लाह इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन पढ़ देने। मैं पैगाम देवांगा, अल्लाह जानदा वेखिया है इत्थे किसे घर फौतगी हो जाए, इत्थे जेड़ी बीबी जेदी शक्ल नहीं ना किसी ने वेखी हुंदी ओदियां आवाज़ां भी तीन तीन घरां तक सुनाई दिंदियां ने। अगर वाकई आले रसूल नाल प्यार करन वाले हो, अगर वाकई हुसैनी हो, अगर सही मानिया दे अंदर आले रसूल नाल मुहब्बत करन वाले हो, फिर आले रसूल दा शेवा एवे कि मुस्लिम बिन अकील दी शहादत दी खबर सुन के मेरे हुसैन ने अखां चो आंसू बहाए ने। वाह वेला नहीं कीता, जदा फदा नहीं कीता, हा हा नहीं कीता, हू नहीं कीता। मेरे हुसैन ने सबर कीता है। अगर वाकई तू हुसैनी है ते अज तो बाद तैनू भी सबर करना चाहिए। इत्थे अल्लाह जानदा हजे बाल मरिया नहीं हुंदा, सिर्फ स्कूटर तो डिग्या हुंदा ते बीबियां लांगड़ कढ़ के भज पैंदी पूरे महल्ले च। हाँ की हो गया, मर गया? कि नहीं, हजे स्कूटर तो डिग्या है, हजे स्कूटर तो डिग्या ते नहीं खापे मर गया ते की करन गया है? सबर का दामन न छोड़ो। हुसैन साबर हुसैन, हुसैन कयूर हुसैन, हुसैन जुर्रतमंद हुसैन। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना खदरा तेजी वकार गौर कर दे जाना दराग। सैयदना हजरत मुस्लिम बिन अकील दी शहादत तो बाद मेरे प्यारे हुसैन ने अपने तमाम साथियों को जमा किया। फरमाया दसो की इरादा है? पता लग गया है कूफे दे वल्लों को चंगी खबर नहीं आने वाली, हुण दसो तुहाडा की इरादा ते आपां नूं की करना चाहिए है? उन्हां सारियां आखिया हुण ते असीं मुस्लिम दी शहादत दा बदला लांगे, ओदी मौत दा बदला लैण तो बगैर असीं वापस नहीं जाना। फरमाया ठीक है, तुसीं मेरे नाल ते मैं तुहाडे नाल। हजरत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अगे सफर शुरू कर दिता है। चलते जा रहे ने और चलदियां चलदियां सैयदना हजरत हुसैन रज़ी अल्लाह तआला ने एक और मुकाम ते जाके पड़ाव डालिया। उस मुकाम ते जाके जो पड़ाव डालिया, कूफे दे वल्लों फिर एक बंदा आया और उस बंदे के जरिए खबर मिली 18,000 कूफी जवाब दे गए ने। जड़े पहले बैत करते सन वो हुण सारे तलवारां कड्डी खड़े ने, वो हुण शामियां दी फौज विच रल के हजरत हुसैन दे नाल लड़न वास्ते तैयार हो गए ने। मेरे हुसैन नूं उन्हां दी वफाई ते बड़ा दुख आया और आपने ज़बान च पढ़िया फमिनहुम मन कज़ा नहबहु व मिनहुम मन यंतज़िर व मा बदलू तब्दीला। अल्लाह अकबर, अल्लाह में कुर्बान जावा। आखिरकार सैयदना हजरत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला इत्थों भी अगे चले। कई दिनों का सफर करदियां आखिर यकम मुकम मुहर्रमुल हराम नो यानी 61 हिजरी नो 61 हिजरी यकम मुहर्रमुल हराम नो हजरत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु मकाम नैनवा तिया करके पड़ाव डाल देने। ये मकाम नैनवा वही मुकाम है जिन्हों मैदान करबला किया जाता है। यही मैदान है जिस मैदान के अंदर कुछ दिनों तो बाद कयामत बरपा होने वाली है। यही मैदान
میدان ہے جس میدان دے اندر میرے نبی دے پیارے خان بادیاں دا خون ڈلن والا ہے اے وہی میدان ہے جس میدان دے اندر ایک بڑا بڑا سانیہ پیشان والا ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے اس مقام تے پڑاؤ ڈالیا اور ادھر جناب 4000 فوج لے کر کے عمر بن سعد آ گیا عبید اللہ بن زیاد دی آڈر تے 4000 لشکر لے کر کے میرے حسین دے سامنے آ کر کی آڑ بن کے کھڑا ہو گیا آپ نے فرمایا وہ دس کیوں میرے سامنے آ گیا تے کی چانے انہیں آکھا جی میں نو 2 حکم دیتے گئے نے ایک تے حکم وے حسین نو آکھو یزید دی بیعت کر لوے اور دوسرا حکم وے اگر بیعت نہیں کرنی تسی جدر جدر جاؤ گے میں تواڈا پیچھا نہیں چھڈاں گا میں تواڈے نال نال جاواں گا حضرت حسین رضی اللہ تعالیٰ نے فرمایا یزید دی بیعت والا معاملہ تے ختم کر دے میں کدی بھی یزید دے ہاتھ وچ ہاتھ نہیں دے سکدا میں کدی بھی دی بیعت نہیں کر سکدا تے دوسری گل میرا رستہ چھوڑ دے میں جدھر جانا ماں مینوں جا لین دے ہاں کوفے نہیں جاندا میں کسی اور علاقے چلا جانا انہیں آکھا میں رستہ نہیں چھوڑ سکدا 4-5 دن تک کہ کوئی فہم و تفہیم دا معاملہ چلدا رہیا آخر عبید اللہ بن زیاد نے پیغام کھلایا فرات دے کنارے تے فوجی کھڑے کر دیو تاکہ جناب آل بیب دا پانی بند کر دیتا جائے حسین اور حسین دے ساتھیاں دا پانی بند کر دیتا جائے تو فریاد دے کنارے تے دے فوجی کھڑے کر دیتے گئے پانی دی بندش کر دیتے گئی جدو آل رسول پیاس نل بلکن لگ پے حضرت عباس بن علی نکڑے اور جناب لڑ کے فوجاں دے نال بہادری دا مدارہ کر کے پانی لے کر کے آگئے کائنات دے لوگو چل دیاں آخر 10 محرم الحرام یعنی در رجم صبح 10 محرم ہوئے تے پچھلی رات جڑی گنا اور رات آگئی یعنی 9 محرم الحرام دی رات اللہ اکبر اللہ میں قربان جاما سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ نے کی کیتا ہے انج کر کے اپنے ساتھیاں نو جمع کیتا اور جمع کر کے خود ارشاد فرمایا اور خود ارشاد فرمان تو بعد آپ نے چراغ بند کر دیتا فرمایا میں چراغ تاں بند کیتا ہے تو اڈے چجڑا جانا چاندے چلا جائے میں روکاں گا نہیں چراغ تاں بند کیتا ہے تاکہ ہو سکتا ہے میرے تو شرم کھاندیاں کوئی نہ جائے تو اڈے چو کوئی جائے گا میں بے خبرت نہیں پیا چلے جاؤ کچھ دیر تک چراغ بند رکھیا پھر دوبارہ چراغ جلایا تے دیکھیا چراغ بند کرن تو پہلا جننے سن چراغ جلان تو بعد بھی انہیں موجود نے فرمایا گئے کیوں نہیں اگو آواز آئی حسین یاری حسین نلانی تے پلٹ جانا آل بیب دی صفت نہیں میدان چھڑ کے بھجنا آل رسول دی شان نہیں حسین لڑانگے تے کٹھے لڑانگے لڑائی وچ بچ گئے تے واپس بھی کٹھے جاوانگے تے جو شہید ہو گئے تے پھر جنت وچ بھی کٹھے ہی جاوانگے واپس نہیں جا سکدے حسین دا ساتھ نہیں چڑھیا جا سکدا واقعہ کربلا دے وچوں دوسرا سبق کے مل آئے میدان چھڑنا نہیں چاہیدا بزدلی وکھانی نہیں چاہیدے ڈر کے نسنا نہیں چاہیدا میدان اندر ڈٹ کے کھڑے ہونا چاہیدا حضرات عزیز وقار میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ اس تو بعد سو گئے رات دا ٹائم ہے سو گئے نے تے جدو اٹھے نے نا تے چہرے تے مسکراہٹے اور زبان چو فرما رہے نے الحمدللہ رب العالمین آپ دے بیٹے زین العابدین نے پوچھیا بابا مسکرا رہے ہو الحمدللہ رب العالمین پڑھ لے ہو وجہ کیے فرمایا بیٹا میں نو خواب وچ خبر دیتی گئی ہے کہ تیری شہادت دا وقت قریب آ چکیا ہے میں نو خواب اندر دسیا گیا ہے کہ حسین تیری شہادت دا وقت قریب آ گیا ہے نانے دن الملاقات دا وقت قریب آ گیا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار صبح نماز فجر تو بعد یعنی 10 محرم الحرام دی صبح ہو گئی
سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ گیا لے بیت جناب میں خانے دی اندر خیمے دی اندر اور جا کے اپنی بیٹیاں نوں درس دیتا، جا کے اپنی بیوی نوں درس دیتا، جا کے اپنی بہنہ زینب نوں پیغام دیتا، اپنی بیٹی سکینہ بنت حسین نوں آکھیا میری دھی گل سن لے، اگر تیرا بابا میدان کربلا کے اندر شہید ہو جاوے تے میں تینوں صبر دی تلقین کرنا وا، اے میری پیاری بہنہ زینب اگر تیرا پیارا بھائی شہید ہو جائے میدان کربلا دے اندر میں تینوں صبر دی تلقین کرنا وا۔ آکھیا کربلا دے وچوں تیسرا سبق صبر دا مل جائے، یارو صبر بڑی چیز ہے، آل رسول نے صبر کر کے دکھایا ہے۔ اس بعد میرے حسین آ گئے، 4000 فوج سامنے آ کر کے کھڑے ہو گئے، مٹھی بار آل بیت دے نوجوان بھی سامنے آ کر کے کھڑے ہو گئے۔ اللہ اکبر اللہ، ایک بڑا لمبا تے پیارا خطبہ ارشاد فرمایا میرے حسین نے، اور فرمایا کوفیو اے دیکھو اے تواڈے خط میرے کول موجود نے، کئی خطاں وچوں نام کڈ کے میرے حسین نے سنائے، اے فلاں بندے نے خط بھیجیا ہے، اے فلاں بندے نے خط بھیج گئے، حتیٰ کہ خطاں تو بعد فرمایا میرے مقام نو جان دیو میں کونا، میں اوہی حسینہ جدی پیاس اللہ دے نبی کڑو گبارا نہیں۔ ایک دن جو ہویا ہے حضرت حسین فرما دینے مدینے دے اندر پانی نہیں ملدا تے ماں فاطمہ دے گھر وچ بچے روندیاں دی آواز آئی، میرے پیغمبر چلے گئے گھر دی اندر، فرمایا فاطمہ بچے کا تو روندے پینے، تے آکھیا بابا پانی کوئی نہیں، پانی دی وجہ تو بچے بلک دے پینے، تے میرے نبی نے اپنی زبان حضرت حسین دے منہ وچ داخل کر دیتی، پھر میرے پیغمبر نے زبان حضرت حسین دے منہ وچ داخل کر دیتی، تے میرے حسین میرے نبی دی زبان چوز کر کے خاموش ہو گئے۔ فرمایا کوفیو میں او کوئی حسین جدی پیاس نبی پال کول برداشت کوئی نہیں، آج کلا حسین پیاسا نہیں، حسین دا 6 ماہ دا بچہ بھی پیاسا ہے، آج کلا حسین پیاسا نہیں، آج حسین دیاں بیٹیاں بھی پیاسیاں نے، آج حسین دی بیوی بھی پیاس نال بلک دی پئی ہے۔ اللہ اکبر اللہ۔ اور پھر میرے حسین نے ایک لمبا خطبہ ارشاد فرمایا ہے، ایک اہل دل نے بڑا پیارا ترجمہ کیتا ہے، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں، خدا جان کیسی یہ ہے میزبانی، بخاطر پیاسوں کا ہے بند پانی، نہر فراتی پہ پہرے لگے ہیں، میں کوثر کا مالک بنایا گیا ہوں، اور جو جھکتا تسرباب نگاہ الہ میں وہی سر قلم ہو گیا کربلا میں، بہشت بری میں مکان بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں۔ اللہ اللہ توجہ کرنا، چند منٹاں دی اندر بات کو ختم کریے۔ حضرات ذی وقار باقاعدہ جنگ دا آغاز ہو چکی آئے، سیدنا ادھرو جناب حسین رضی اللہ تعالیٰ دے لشکر دے وچ ایک بندہ نکلدا ہے، ادھرو کوفیاں دی فوج وچوں نکلدا ہے، میرے حسین دے ساتھیوں نو کٹ دیندے نے، پھر ایک نکلدا ہے اونوں بھی کٹ دیندے نے، ایک بدبخت شامیاں دی فوج وچوں بولیا او ایک ایک کر کے لڑو گے تے آل بیت تانوں کدی جتن نہیں دین گے، اے بہادر نے، یہ جرت مند نے تے غیور نے، ایک ایک کر کے نہ تسی کدی نہیں لڑ سکدے۔ اس بدبخت تو بعد سارے فوجی اے جہنم دے وحشی کتے میرے حسین دی آل تے اور میرے پیغمبر دی آل تے انج ٹوٹ کر کے پہ گئے نے۔ سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے وہ شہید ہو گئے جنہ دا نام عبداللہ ہے، شہادت ہو گئی ہے تے میرے حسین دے ہتھاں وچ جا کر کے گر گئے
گئے نے تے میرے حسین نے حضرت عبداللہ دنج کر کے بوسا لے آئے اور اپنے چچے بل غور نال عبداللہ نے دیکھی ہے تے آپ فرماندے نے اصبر علی ما نزل بکا، اوے میرا بیٹا صبر کر جڑی تیرے تے اللہ دی طرفوں آزمائش آئی ہے۔ اس بعد میرے حسن دا بیٹا قاسم کٹ گیا ہے میدان کربلا دے اندر، اس بعد میرے حسین دا بیٹا علی اکبر کٹ گیا ہے میدان کربلا دے اندر۔ ایک ایک کر کے لاشیں کٹ دے جا رہے ہیں، ایک ایک کر کے گر دے جا رہے ہیں۔ واہ حسین میں صدقے جاواں تیری جرتوں، واہ حسین میں صدقے جاواں تیری دلیری تو، اور اب دے کعبہ دی قسم ہے اور شہادت ہے ہی ہے ایک کڈی وڈی قربانی ہے۔ میرا حسین کدی اپنے بیٹیاں دیاں لاشاں چکدا ہے، میرا حسین کدی اپنے بھتیجیاں دیاں لاشاں اٹھاندا ہے، میرا حسین کدی اپنے بھراواں دے لاشیں پیا چکدا ہے۔ آخر نوبت دیکھو تک آ گئی ہے میرے حسین دا چھوٹا جا بیٹا علی اصغر ہے، پیاس دی وجہ تو بلگدا پیا ہے۔ حضرت حسین چک کر کے لے کر کے آئے اور اٹھا کر کے دشمنوں دے سامنے اس بچے نو کیتا، فرمایا ظالمو میرے نال تے دشمنی ہے، اس 6 ماہ دے بچے نال کادی دشمنی ہے؟ اے پیاس دی وجہ تو بلگدا پیا ہے کہ انہوں کو پانی دا گھٹ مل جائے گا۔ میرے حسین دی اس گل تے دشمنوں والوں جواب نہیں آیا بلکہ ایک تیر آیا ہے۔ وہ تیر میرے پیارے حسین دے جگر دے ٹکڑے علی اصغر دے حلق اندر آ کے پیوست ہو گیا ہے۔ میرے حسین نے کر کے اپنے بیٹے نو زمین تے لٹایا ہے اور انج کھچیا ہے تیر تے خون دا پھوارا نکل پیا ہے۔ میرے حسین دیاں اکھاں ڈول پیاں نے تے خون انج کر کے آسمان وال سٹیا ہے تے فرمایا اللہ میں حسین نو صبر دی توفیق دے دے، اللہ میرے تے مشکلوں نو آسان کر دے۔ مولا کریم میں حسین تے بڑیاں بڑیاں مشکلیں آ گئیاں اور لوگوں ہن تے زبب دے سارے بندن ٹوٹ گئے نے میرے حسین دے، اور میرا حسین آپ میدان اندر اتری آئے اور اتر کر کے بڑی دلیری دنال بڑی جرت دنال میرے حسین لڑدے نظر آ رہے نے۔ وہ جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا، وہ حسین اللہ اکبر اللہ 33 زخم نے دیاں دے میرے حسین دے بدن تے، ایمیں تلواراں دے کئی زخم میرے حسین دے بدن تے لگ گئے نے، زخمان چور نے میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ آخر ایک بدبخت کے بڑی آئے انہیں بر کر کے زوردار بار کیتا ہے، میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر تم تو جدا ہو گیا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ میدان کربلا دے اندر قیامت برپا ہو گئی ہے، میرے نبی دا نواسا دنیا تو چلا گیا ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرما دینے این اسے وقت جس وقت میرے حسین نو میدان کربلا بے شہید کیتا گیا، فرما دینے میں ستا پیاما میں خواب اندر ویکھی آئے اللہ تے محبوب پیغمبر پراگم دا حالت دے اندر ایک بوتل وچ خون جمع پہ کر دینے، میں عرض کیتی ہے محبوب اے خون کی دائے تے میری آقا فرما دینے ہاذا دم الحسین وصحابہ، اے میرے حسین تے میرے حسین دے ساتھیاں دا خون ہے جنہاں نو میدان کربلا دے شہید کر دیتا گیا ہے۔ حضرت عبداللہ بن عباس فرما دینے میں دن بھی یاد رکھیا، میں تاریخ بھی یاد رکھے، پھر جدو خبر ملی نا مینوں پتہ لگا این جس وقت مینوں خواب آیا سی نا اس وقت حضرت حسین نو میدان کربلا بے شہید کیتا گیا۔ حضرت علامہ مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ میرے مسلک اہل حدیث دے بہت بڑے عالم دین مشکات المشابی دے حاشیے دے وچ لکھ دینے اس حدیث تو اس روایت تو پتہ لگا ہے میرے حسین دے دنیا تو جان دا مظلومیت دا غم تے عالم ارواح اندر بھی ہویا ہے، ایک دکھ عالم ارواح اندر بھی محسوس کیتا گیا ہے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ تک پیغام آیا ام سلمہ جی نبی دے نواسے نو شہید کر دیتا گیا ہے، حضرت حسین شہید کر دیتے گئے نے تے میری ماں نے کی فرمایا ہے مالا جو میری ماں نے آکھیا ہے آج جو ہی میں کہندا پیاواں
जिन्हें शहीद कीता ओदे लई भी कहंदा पिया वां, जिन्हें करवाया ओदे लई भी कहंदा पिया वां, जिन्हें हुक्म दिता ओदे लई भी कहंदा पिया वां, जड़ा शहादत ते खुश होया ओदे लई भी कहंदा पिया वां। मेरी मां उम्मे सलमा फरमांदियां ने माला अल्लाहु बुयूतकुम नारा, अल्लाह उन्हां दियां कब्रां अग नाल भर दे जिन्ना मेरे हुसैन नूं शहीद कीता है। अल्लाह उन्हां दियां कब्रां अग नाल भर दे जिन्ना मेरे हुसैन नूं मारन दा हुक्म दिता है। अल्लाह उन्हां दियां कब्रां अग नाल भर दे जिन्ना मेरे हुसैन दी शहादत ते खुशी कीती है। अल्लाह अकबर, अल्लाह मैं कुर्बान जावां, मेरे हुसैन शहीद हो गए ने, मेरे हुसैन दे साथी शहीद हो गए ने। अल्लाह अकबर, अल्लाह ये सारे घर वाले मेरे हुसैन दे, बेटी मेरे हुसैन दी, बीवी मेरे हुसैन दी, बहना मेरे हुसैन दी। बंगले दे वाले दे वासिया अगले दिन मैं फेसबुक ते एक चीज वेखी है, एक बाप है, एक बेटा है, एक बेटी है, तिन्ने बैठ के खेल दे पैने ना, ते बाप दी वारी आ गई है, ते बाप ने जी करके हाथ बन्ने ने, ते बेटे ने अपने बाप दे हत्थां ते थप्पड़ मारे ने। ऐ घरे आप खेल लेने ना, अल्लाह जिन्हों यसू पंजू गेम कहंदे ने। ते जदों जनाब बाप दे हत्थां ते बेटे ने जनाब थप्पड़ मारे, ते फिर थोड़ी देर तो बाद जदों बेटी अगे बाप ने हथ कीते ने ना, ते बेटी ने अपने बाप दे हत्थां ते थप्पड़ नहीं मारे, बल्कि बेटी अपने बाप के हाथों नूं चुम्मन लग गई है। बेटी अपने बाप के हाथों नूं चुम्मन लग गई है। तो मैनू उत्थे याद आया, तो मैं किन्नी देर बह के रोंदा रहा। मैं आखिया वो धीआं दे कोलों ते बर्दाश्त इन्ना भी नहीं हुंदा, मेरे हुसैन दी धी दे दिल ते की गुजरियां होणगियां जदों मेरे हुसैन दा कटिया पटिया लाशा सकीना बिनते हुसैन ने वेखिया होएगा। मैनू दसो ना, उदों मेरी ज़ैनब मेरे प्यारे हुसैन दी बेटी सैयदा ज़ैनब दे दिल ते की गुजरियां होणगियां जदों भरा दा लाशा बेगौरो कफन वेखिया होएगा। ओ कायनात दे लोगों, मेरे हुसैन दा बदन पिया है मैदान करबला दे अंदर, ते मेरे हुसैन दा सर नेज़े दी अन्नी ते रख दिता गया है। ते लै करके टुर पैने बदबख्त, लै करके टुर पैने जहन्नम दे कुत्ते, लै करके टुर पैने लईन, लै करके टुर पैने बदबख्त। हाय हाय, ओ जिस काफले दे अंदर मेरे नबी दे इन्हां सारे नवासियां दियां ए हालतां वेख करके अजीब कैफियत है। कूफे दे विच पहुंचे ने ना, इंज करके बैदुल्ला बिन ज़ियाद दे सामने एक टेबल पे आए, टेबल दे उत्ते मेरे हुसैन दा सर रख दिता गया है। एक कुत्ता कमीना लईन मरदूद जहन्नम दा कुत्ता इहदे हाथ विच छड़ी है, इन्हें छड़ी मेरे हुसैन दे रुखसारां ते मार छड़ी है। ते हजरत ज़ैद बिन अरकम रज़ी अल्लाह ताला बुढ़े हो गए ने, फरमांदे ने ओए बदबख्ता छड़ी परां कर ले, मैं वेखिया ए नबी पाक के रुखसार चुम्या करदे सन। अल्लाह दे नबी इन्हां होठां नाल प्यार करया करदे सन, अल्लाह दे नबी इन्हां रुखसारां नाल प्यार करया करदे सन। अल्लाह अकबर, अल्लाह कायनात दे लोगों, मैं गल मुकामा है क्या करके मेरा कीदा ते मेरा ईमान है जड़ा ले बैत नाल बुरा करेगा वो दुनिया ते भी जलील होएगा, अगले जहान भी जलील होएगा। सही रवायत अंदर आंदा है, फिर वक्त आया वो बैदुल्ला बिन ज़ियाद मर गया, इहदी लाश इंज कूफे दे विच लियांदी गई। सप आया उत्थे ही डंग मारदा है जिथे ने मेरे हुसैन दे छड़ियां मारियां सन। 3 दफा सप ने डंग मारिया और कयामत तक आने वाले लोगों नूं दस दिता जड़ा आले रसूल दा दुश्मन है वो दुनिया ते भी जलील है, अगले जहान भी जलील होएगा। इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिजसाल बैत व युतहिरकुम तत्हीरा।